بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مل کے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ محبت ادب اور احترام دے نال درود و سلام دا نذرانہ پیش کرو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين میں سجدہ کروں یا دل کو سنبھالوں میں سجدہ کروں یا دل کو سنبھالوں محمد کی چوکھٹ درود پاک پڑھو اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم صلاۃ و سلاما علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ الحمدللہ اللہ تعالیٰ دی دتی ہوئی توفیق دے نال رب العالمین دے فضل و کرم دے نال میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نسبت دے نال سجائی گئی اس محفل میلاد دے اندر تھواکوں اور میں کو شرکت دی سعادت نصیب پہ تھیندی ہے اللہ دا شکر ادا کرنے ہیں جس رب نے ایسا کوئی توفیق بخشی ہے الحمدللہ ثم الحمدللہ جیرا انسان کہیں شاید مالک نہیں جیری ساہ ساڑے اندر آندھی تے ویندی کھڑی ہے اساں اس ساہ دے بھی مالک نہ ہیں نہیں معلوم ہے تھوٹی کے بہر ویسوں یا نہیں آنکھ جھمکاون دے بھی مالک نہ ہیں رب دے حکم دے نال ساڑی آنکھیں جھمک دیاں تے کھل دیاں اساں کو پتہ ہی نہیں بھئی ایک منٹ دے وچ کتنی دفعہ اساں آنکھ جھمکیندے ہیں تے کھلیندے ہیں دوستو تھوڑا کیا خیال ہے رب دی توفیق تو بغیر بندہ اے جائیں بابرکت محفل وچ آ سکدا ہے قطعاً نہیں آ سکتا یہ مالک دا کرم ہے اس دا فضل ہے اس دا احسان ہے اگر اس نے اساکوں اپنے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر کران آلان دے ویچ اور سنن آلان دے ویچ شامل کیتا ہے تو یہ رب دا کرم ہے اس دا فضل ہے اس دا احسان ہے اس دا جتنا انسان شکر ادا کرے وہ کم ہے کہ جیرے بندے کو رب العالمین ای سعادت عطا فرماوے اس دی اپنی خوش بختی اور خوش نصیبی ہے اساں عزت اللہ دا شکر ادا کرنے ہیں اور ایک بئی چیز جیری یقیناً سارے احباب دے ذہن اچ فوراً آوے سی جلے میں ذکر کرے ساں کہ اس گھرانے جس گھرانے نے اس پروگرام دا اہتمام کیتا ہے میں کوئی میں یاد آندہ نکلے اس گھرانے دی اگر شہرت ڈٹھی ونجے آنا تو وہ میلان دے حوالے نال آئی تو سہیں دے نال اتفاق کرے سو جاوید بھائی میں غلط نہ دا پیا میلان دے حوالے دے نال اس گھرانے دی شہرت آئی پہلوان شہلوان تے ڈاند کیونکہ میرے اتھاں کچھ مقتدی ہیں جرے ڈاندان دے حوالے نال انہاں کو سیان دیں چاچے لال کو خاص طور دے ہوتے میں یہ گل کیوں پیا کرے نا تو اندازہ کرو بھئی رب العالمین دے دو وعدے پورے تھیں دے پہ
ایک وعدہ تھا اس دا اپنے پیارے اور محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے نالے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، اے میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم ہر آمن والی گھڑی تھوڑے واسطے بہتر ہو سی۔ یاد رکھائے اے او قانون ہے جرا مالک کائنات نے خاص طور تے اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم کو عطا فرمائے۔ بندے دی ہر آمن والی گھڑی دے وچ بندہ ڈھلدا ہے، بندہ ختم تھیندا ہے، مال و دولت ختم تھیندی ہے، عمر ختم تھیندی ہے، اولاد تے چلن والی نسل دن بدن ختم تھیندی ہے، حتیٰ کہ کچھ عرصہ بعد ایویں ہو سی اس زمین تے ایسے لوگ ہو سن جڑے اساں نام ہی نہ چاہسن، اساں اس قدر بھول ویسوں لوگاں کو اسادہ نام و نشان تک نہ ہو سی، لیکن قربان جائیے رب العالمین نے اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دے نال وعدہ فرمائے، اے میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے ہر چیز ہر نعمت آسی ختم تھی سی سوائے تھوڑی ہر آوان والی گھڑی پہلے کل زیادہ بہتر ہو سی۔ یہ وجہ ہے اسے آیت مبارکہ علماء نے مسئلہ اخذ کیتا ہے، ہر بندے دے اتے موت آندی ہے اس بندے کو ختم کر دیں دیئے سوائے تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتے آج بھی زندہ ہن اور اس شان دے نال زندہ ہن، دن بدن شانہ دے وچ اضافہ پیا تھی ہے۔ الحمدللہ ثم الحمدللہ دے دے پہ ہو جیرے لوگاں کو اگے میلان دا شوق ہے، الحمدللہ آج انہاں دے پیسے کس کام دے ہوتے خرچ تھیں دے پہن اللہ دے محبوب نبی دے ذکر دے واسطے۔ اے مالک کائنات دی لیتی ہوئی توفیق ہے، اے کی میں توفیق نصیب تھی نہیں پئی ہے، سارے احباب اس دے ہوتے تھوڑا دیا غور کرو۔ اے توفیق نصیب تھی نہیں پئی ہے ایک شہباز اتاری دی وجہ تو جس نے ایک اللہ دے نیک بندے دے نال نسبت رلائی ہے، دعوت اسلامی دے نزدیک لگے، تُساں اس تو اندازہ لاؤ بھئی اگر ایک بندے کو ایک پورے گھرانے دے وچوں عالم دین حافظ قرآن بنا دیتا بنے اونتیاں برکتاں دا اظہار کتنا ہو سکتا۔ ایک او بندہ جس دی نسبت علماء دے نال لگی ہے، علماء دے نال اٹھن باون تھی ہے، آج جتھاں سارے ڈھلے شہر دے وچ محفل تھی دی ہے، جلوس میلاد ہوئے، مسجد جامع دا کوئی کم ہوئے، سب تو پہلے شہباز ودا ہوں دے۔ دیکھو نا دین دیاں کیلیاں برکتہ ہیں، الحمدللہ ثم الحمدللہ، مالک کائنات نے کتنے احسانات فرمائے ہیں، تو اے مبارک بات دے تو سب مستحق ہو جنہاں کو اس کام دی سعادت ملیے انشاءاللہ، جس کام دی برکت اس جہان دے اندر بھی تھوا کو نظر آسی اور انشاءاللہ آخرت دے اندر بھی نظر آسی۔ اس دوتے رب دا شکر ادا کرنا ہے، تو اس تو ود کے وہ کیا کرنا ہے، اپنی اولاداں کو چنگائی والے پاسے لامنا ہے تاکہ اس پاسے ساری اولاد بنے۔ حدیث مبارکہ تو سن بارہا سنی ہے، پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائے بندہ جیرے لے قبر اچ ویندے ان دے اعمال دا سلسلہ تا ختم تھی ویندے، لیکن کچھ ایسی چیزاں ہن کے قبر دے وچ بھی اس کو فائدہ دینیاں، اور انہاں دے وچ ایک نیک اولاد ہے کہ ماں پیو دے ونجن تو بعد اپنے والدین دے واسطے بخشش دی دعا کریں۔ تو ہن جیرا بال نماز نہ پڑھدا اسی اپنی فرض وہ ماں پیو دے واسطے دعاواں کڈاں کرے سی، تے اگر نماز پڑھدا ہو سی ان دی سنگت صحبت پاک ہو سی بیا نہیں تا 5 ٹائم دی نماز دے وچ تھوڑا نام نوی چاہے ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، نا نوی چاہے اے دعا ہر نماز دے وچ اتحیات تے بہ کے پڑھ سی۔ اگر بچہ نمازی ہو سی تاں کہ اے اللہ میرے والدین دی بخشش فرما، سارے مومنین مومنات دی بخشش فرما جتنے بھی قیامت تک آمن والے، تو اے برکتاں تاں نصیب تھی سن اگر اساں اپنی اولاداں کو چنگائی والے پاسے لیسوں۔ دوستو بس اتنی گال کافی ہے، مبارک باد ہوئے انہاں دے واسطے جنہاں اس شاندار پروگرام دا اہتمام کیتا ہے۔ اگر سارے رزق تے سارے پیسے دا کچھ حصہ اس پاسے لگ دے کیرے پاسے جس پاسے دا تعلق پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال ہے، تو اندھو تے رب دا شکر ادا کرنا ہے کہ رب العالمین نے سارے پیسے کو اس دے واسطے قبول فرمائے۔ اللہ تعالیٰ تھوڑی میری حاضری کو اپنی بارگاہ دے قبول فرماوے۔ سارے مہمان عالم دین مفتی احمد سعید صاحب وہ تھتلیں عمران باروی صاحب کو تشریف فرما ہوں، یقیناً اتو بھی ٹور چکے ہو سن، انشاءاللہ ان قریب ساری مجلس دی زینت بن سن، انہاں دی آمد تک تھوڑے سامنے 2-4 گلاں اس نیت دے نال کہ اللہ تعالیٰ اپنی بارگاہ دی قبول فرما کے ساکو عمل دی توفیق نصیب فرماوے۔
دوستو صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین دا تعلق نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے نال ایویں ہائی کہ حضور دا ادب و احترام تا ہائی نا، ہر او چیز جس دی نسبت پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال تھی ویا نا، اس شے کو بھی صحابہ کرام اپنی اکھیں دا سرما سمجھے نے۔ اتھاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ جیڑیاں مناظر ساڈے سامنے آندن، الحمدللہ ثم الحمدللہ، انہاں کو پڑھ کے انسان دا دل، ضمیر، علم ایک گواہی دیندا ہے کہ مالک کائنات نے اساں اہل سنت و جماعت کو حقیقتاً نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں والے رستے دے اوتے چلائے، الحمدللہ ثم الحمدللہ۔ انہاں دے معمولات لے دے ہیں تاں کیوں؟ بہت ساریاں احادیث مبارکہ میرے سامنے ہیں۔ صحیح بخاری دی حدیث مبارکہ سب تو پہلے عرض کرے ساں، پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی ایک غلام ہے صحابیہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر تھئیے، آپ دی بارگاہ دے وچ تحفہ پیش کیتے سے، اور وہ کیسی آئی؟ وہ چادر آئی، چادر تحفے دے طور دے چادر پیش کرنا یہ اچھی گال ہے، کہیں کو بھی پیش کیتی بن سکتی ہے، لیکن محدثین کرام نے وہ الفاظ خاص طور دے بیان فرمائیں جیرے اس عورت نے تحفہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی پیش کریں دے لے اپنی زبان نال ادا کیتے، وہ الفاظ عرض کریں دیئے، نسجتها بیدیا فجئت لأکسوها، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کوئی او چادر نہیں جیری میں کہیں کل مل گدی ہوئے اپنے ہتھاں دے نال بنائیں تے تھوڑی بارگاہ پیش پئی کریں دیا۔ محدثین کرام فرمائیں اس دے انہاں الفاظ دے وچ وہ ایک محبت ہے، چاشنی ہے کہ اے کریم آقا صلی اللہ علیہ وسلم تھوڑی بارگاہ دے وچ جیری شے میں پیش پئی کریں دی، ہاں اس دے وچ میرے جگراتے ہیں، میں راتی جاگ کے تھوڑی خاطر اس چادر کو تیار کیتا ہے، تھوڑی بارگاہ دے وچ پیش پئی کریں دی تاکہ تساں اس کو استعمال فرماؤ۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے قبول فرمائیے، تے آپ نے اس چادر کو پائے، چادر کو پا کے جلے آپ اپنے کاشانہ مبارک کی نکلیں، ایک غلام اس نے اس چادر کو میں ہاتھ نال چاہے ہاتھ لائس تے کیا عرض ہے؟ فحسنہا، عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیلی سونی پہ لگ دیئے، کیلی سونی پہ لگ دیئے، تے نال عرض چکیتی سے اکسنیہا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چادر میں کو نو پوین دے۔ قربان جائیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے غلام دی اس عرض کو، اس درخواست کو رد نہیں فرمایا، کیوں؟ رب دا حکم ہے وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سائل کو جھڑکنا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر لہائیے اس غلام کو عطا کی تھی، جلے مجلس برخاست ہے، یہ صحیح بخاری دی روایت بیٹھا پیش کرے نا، جلے مجلس برخاست ہے، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف گن گئے وقت کے ہوئے، جلے صحابہ کرام بیٹھے ہیں نا، اس منگن والے صحابی کو جس نے چادر منگی ہے اس نال لڑائی جھگڑا شروع کر دیتا ہے، وہ کو برا بھلا آکھن لگ گئے، تے ایک کیا کیتا ہے؟ حضور دی ایک صحابیہ نے انہوں دی بارگاہ دے وچ تحفہ پیش کیتا ہے، تے کو معلوم بھی ہے کہ اساڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم منگن والے کو کدا نہ نہیں کریں دے، باتیں کیوں منگی ہے، حضور دی بارگاہ دے وچ سوال کیوں کیتا ہے؟ اس بندے نے جڑا جواب دیتا ہے نا، وہ جواب میں تھوڑے سامنے پیش کرن واسطے حدیث مبارکہ ساری پیا سنائنا۔ اس نے کیا عرض کی تھی؟ آدھے قال انی واللہ ما سألتہو لألبسہو، میں کو اللہ دی قسم ہے یہ چادر میں پاون واسطے نہیں منگی، یہ میں چادر پاون واسطے نہیں منگی، کس واسطے منگی ہے؟ لِتَكُونَ کَفَنِی، اس واسطے منگیم کہ میں یہ چاہنا اسے چادر دے وچ میرا کفن تیار تھی ہے، کیونکہ اے ہن عام چادر نہیں،
اے او چادر ہے جیری میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک کو مس کر چکی ہے، جسم مبارک دے نال ٹچ کر چکی ہے. ہون اس چادر کو جرلے میں اپنا کفن بنے ساں، اس دے صدقے رب میری بخشش فرمائے سی. بڑے بڑے محدثین کرام نے اتنا سوال اٹھائے بھئی یہ صحابی کونن منگن والے. ترائے روایات موجود ہیں. بعض میں گل کو مختصر کرنے دی کوشش بھی کرے نا. امام ابن حجر عسقلانی رحمت اللہ تعالی علیہ لکھے کہ یہ صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ. ہن تساں اس گل دے تے غور کرو. اے او غلام ہے حضرت عبد الرحمن بن عوف جیرا کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارک دے اندر جنت دی بشارت عطا فرمائی. یہ عشرہ مبشرہ دے وچ ہوئی. ہن جس صحابی کو اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارک دے اندر جنت دی خوشخبری سنائی ہے، او بھی اس جنت دے اتے بھروسہ کرن دے بجائے حالے بھی اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دا وسیلہ پیا اللہ دی بارگاہ پیش کریں. ایک بئی چیز جیری محدثین کرام نے لکھی ہے، جس صحابی کو اس زندگی دے اندر جندوں جنت دی بشارت ملی ہے وہ صحابی نماز پڑھ دے اسن کے نہیں، زکاة دین دے اسن یا نہیں، حج کریں دے اسن یا نہیں، زکاة دین دے اسن یا نہیں، یقیناً فرائض پورے کریں دے اسن تاں جنت دی بشارت جندوں حاصل کی تھی بیٹھیں. لیکن اس دے باوجود اپنے نیک اعمال تے بھروسہ کرن دے بجائے آخرت دے وچ رب دی بارگاہ دے وچ کامیابی دے واسطے وطوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چادر دا وسیلہ تلاش بیٹھے کریں دیں. اس تو کیری چیز معلوم پہ تھی دیئے معلوم تے نتیجہ اے پیا ساڑے سامنے آندہ ہے کہ بندے دے اعمال اچھی چیز ہیں، رب اس دے اتے بھی راضی تھی دے، لیکن جیری چیز اصل ہے وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت اور آپ دی شفاعت ہے. وہ غلام جرا ہر لحاظ دے نال مکمل ہے، وطوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چادر کو بطور وسیلہ گھن کے قبر وچ ونجنا چاہتا ہے. صحابی رسول جرے اس روایت کو اساں تک پہنچائیں دے پہن حضرت سہل بن سعد سائدی رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان فرمینن وقت اومیں تھیا اس غلام دا کفن اسے چادر دینال تیار کیتا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی الفت آپ دی محبت صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین دے دلان دے وچ اتنی ہے. یاد رکھسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کئی چیزاں حتیٰ کہ امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ نے 8 چیزاں کو ہکے اپنے باب دے وچ ذکر فرمائے کہ بھائی انہاں چیزاں کول صحابہ کرام برکت حاصل کریں دیاں. انہاں دے وچوں ایک چیز اے بھی صحیح بخاری اور مسلم دی حدیث مبارکہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ایک قبا جبہ مبارک ہے. امام مسلم نے اس کو روایت کیتا ہے. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو لائی انہاں اپنی بہن حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہما انہاں کو دیتا. اس گل کو تھوڑا غور نال سن سو کہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا انہاں دا وصال 80 ہجری تو بھی بعد ہے. اس دا مطلب ہے تقریباً 100 سال انہاں عمر پائیے، 100 سال عمر پائیے. صحیح مسلم دی حدیث مبارکہ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اے غلام صحابیہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے سامنے کیشے کڑ کے گنائین وہ جبہ مبارک وہ قبا جیری نبی پاک صلی اللہ علیہ وسلم استعمال فرمینیان تے اس نے آ کے عرض کے کی دیئے کان النبی صلی اللہ علیہ وسلم یلبسوہا اے او چادر ہے جیری چادر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زیب تن فرمائی تے وقت کیا دین یاد رکھائے حدیث مبارکہ دی بلند ترین کتاب صحیح بخاری دی روایت بیٹھا پڑھنا فرمینین نحن نغسلوها للمرضى یستشفا بها حضور دے ونجن تو بعد اسادہ اے معمول ہے اسادی یہ عادت ہے کوئی بیمار تھی وے نا اسے جبہ مبارک کو حضور دی قبا کو دھوندے ہیں اس کو نپڑیندے ہیں دیرا پانی نکل دے مریضوں کو پلیندے ہیں تے مریض شفا یاب دینے. اندازہ فرماؤ
اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ باہن والے غلاماں دا عقیدہ ہے جڑا عقیدہ اساں تک پہنچدا پے. کیا وہ نمازاں نہ پڑھ دے ہو سن؟ وہ تو وہ غلام ہیں جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اشارہ ابرو دے تے اپنی جانا قربان کرن والے جانا قربان کرن والے نمازاں چھوڑن دا تصور ہی نہیں. اے صحابہ کرام کے پے فرمیندن جڑے لوگ آج یہ درس دیندن بھئی شفا دیون والی ذات اللہ دی ہے، اندے وچ کوئی اختلاف نہیں. کون ہے جڑا اس چیز دا انکار کرے؟ ہاں شفا اللہ دی ذات عطا کریندی ہے، لیکن جی میں دوا انسان دا یقین ہے. انسان جلے بیمار تھی دے فوراں ڈاکٹر دو بندے اس بندے کول پوچھو تو ڈاکٹر دو ونجن دے بجائے رب کول شفا مانگ. وہ کیا اکسی علاج کراونا بھی سنت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ صحیح بخاری دی روایت پیش کیا کرے نا مریضاں کو شفا دیون واسطے کام کرا پہ کرے نا حضور دی قبا مبارک او قبا جیری نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک کو بوسا دیتا ہے اس کو دھون دن نپڑین دن جرا پانی نکل دے مریضہ کو دے کے شفا حاصل کریں دے بیٹھے. کیا معلوم تھیا نتیجہ یہ نکلا جس چیز دا تعلق کہیں اللہ دے نیک بندے دی ذات دے نال ہے اس کو میں نہیں حضور دے غلام صحابہ پہ فرمینن وہ رب دی بارگاہ دے وچ اتنا بلند مقام حاصل کریں دیئے کہ اس دے نال اگر تبرک حاصل کیتا ونجے بندے کو شفا مل دی ہے. نہیں تو بخاری شریف دے اندر اس روایت کو نقل کرنے دا کیا مقصد ہے؟ اے الفاظ صحابیہ کیوں بھئی بیان کریں دی رضی اللہ تعالیٰ عنہ صدیق دی بچڑی حضرت اسماء دیریاں دا انتقال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال تو تقریباً 70 سال بعد تھی نہ پہ انہاں دا معمول مبارک ہے. اندازہ کرو. اور ایک چیزاں یاد رکھا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود اپنے غلامہ کو بطور علامت نبوت عطا کی تھی. اس دا مطلب یہ ہے دو چیزاں ایک تا انہا چیزاں کل برکت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور مبارک دے بیچ بھی حاصل کی تھی گئی آپ دے دور مبارک دے بیچ. اور دوسری چیز آپ نے علامت نبوت دے طور دو تو غلامہ کوئی چیزاں پیش کی تھی. اے بھی بخاری شریف دی حدیث مبارکہ ہے. اے سن 9 ہجری ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دوتے حج فرض تھے. آپ جن پہلے سال حج فرض تھے نا خود نہیں گئے آپ نے کہیں کو حج دا امیر بنا کے بھیجے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کو. آپ تقریباً 300-400 دا قافلہ گھن کے یہ جتنے پڑھے لکھے احباب بیٹھے ہوئے سورہ توبہ جیری سورتاں دے وچوں آخری سورتاں جیریاں نازل تھیں انہاں دے وچ شامل ہے. ان دے ابتدا دے وچ مفسرین کرام کو پڑھ گنو یہ واقعہ موجود ہے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تقریباً 300-400 دا قافلہ گھن کے امیر حج بن کے مکہ المکرمہ حج دے واسطے ویندے پہن. جلے روانہ تھی گے نا ایک قافلہ پچھوں ابتدائی 40 آیتاں سورہ توبہ دیاں اتریاں. ہون حکم کے ہے انہاں آیات مبارکہ دے نال حکم اے ہے اسے حج دے اتے مشرکین مکہ دے سامنے انہاں آیات مبارکہ کو تلاوت کرنا ہے. انہاں دے وچ ایک آیات مبارکہ ہے انما المشرکون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا. اللہ تعالیٰ نے ارشاد فرمائے اس تو بعد اے آخری حج ہے جڑا مشرکین تے مومن اکٹھے پے کرن. ہن اس تو بعد مشرک حرم پاک دے وچ ولا کے حج نہیں کر سکتے. فتح مکہ تھی چکا ہے 8 ہجری دے وچ اے 9 ہجری دے وچ حکم پہ آندا ہے. اے 40 آیتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہیں کو عطا کی تھیں سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ کو. انہاں کو 40 آیتاں دے کے روانہ کیتا ہے کہ اے علی ون ابو بکر کو پچھوں ون کے مل انہاں کو یہ آیات مبارکہ دے اور نال اے وی دس کے رب دا حکم ہے اسے حج تے پڑھ کے سنانی ہے. سیدنا علی المرتضی شیر خدا کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی اونٹنی قصبہ تے سوار کیتا ہے. اس چیز کو اساں بیان کرنا چاہتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیوں خاص طور دیتے اپنی اونٹنی عطا فرمائیے؟ ان دی وجہ محدثین کرام لکھ دیں علی المرتضی شیر خدا نبی نہیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین دو قرآن دیاں آیتاں پہیاں بینیاں انہاں دے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تلاوت نہیں کی تھی. حضور علی المرتضی شیر خدا کو
علامت دے طور دیتے اپنی اونٹنی پہ دے دن اے علی میری اونٹنی تے چڑھ کے ون تاکہ میرا کوئی غلام اس گل دیتے شک نہ کرے وہ کوئی یقین تھی ونجے اے اونٹنی جری ہے اے اساڑے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی نشانی ہے واقعی اے آیتاں اتریاں اسیں جریاں علی المرتضیٰ گھن کے آئے کھڑو تے ہون سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ روانہ تھین غلامہ دے عشق اور محبت دا اندازہ فرماؤ کہ ایک قافلہ ہک جاتے رکے اتھا ہون مختلف قسم دے روایات میں ہکا روایت عرض بیا کرے نا کہ ایک قافلہ رکے نا تھوڑی دیر دے واسطے 300-400 اٹھے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ یہ بخاری دے الفاظ انہاں دے کناں تے جلے اس اونٹنی دی آواز پئی ہے نا او اونٹنی جری اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی سواری ہے تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمایا حاضہی رغاؤ ناقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرمائیں میرے کناں تے میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی اونٹنی دی آواز پئی آندی ہے کہیں غلام نے عرض کی تھی حضور اسادے قافلے دے بھی 300-400 اٹھن کہیں بے اٹھ دی آواز بھی تھی سکتی ہے سیدنا صدیق اکبر نے عرض کی تھی آپ نے فرمایا نہیں میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی اونٹنی دی آواز ہے تھوڑی دیر گزری ہے سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ قافلے کو ون ملن قرآن مجید فرقان حمید دیاں او آیات مبارکہ دیتیاں تساں ہون اس گال دے ہوتے غور یہ کرنا ہے جس کو محدثین کرام نے بیان کیتا ہے 300-400 اٹھ دے وچ آواز آئیے اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھولے نہیں پہچان فوراں تھی گئی ہے کہ میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی اونٹنی دی آواز پہ آندی ہے غلامہ دی محبت دا اندازہ کرو انہاں دی نسبت دا احترام دا اندازہ کرو شاکی نہیں پیا کہیں بے اٹھ یا اونٹنی دی آواز تھی سکتی ہے نہیں کہ فرمائندن اے اوہ آواز ہے جیری اسادے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی اونٹنی دی آواز ہے اندازہ کرو جیرہاں کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اونٹنی دے نال اس دی آواز دی پہچان اے ہے انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم کو کیا بھلا دیتا اسی کیرا تصور ہے جیرا ساکوں جیرے لوگ عطا کریں بی بی سین نال انہاں ظلم کیتا ہے علی المرتضیٰ کو حق نہیں دیتا بی بی سین کو حکم بی بی سین کو انہاں اپنا حق فدق دی صورت دے وچ نہیں دیتا یہ کیسا عقیدہ ہے قرآن حدیث صحابہ کرام دا ادب محبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال نسبت اساں تک کے پیا پہنچائیں دے تے اساں کو تاریخ دے حوالہ دے نال کیری چیز پہنچائی ویندی پئی ہے حضور نبی کریم علیہ السلام دی ذات مبارکہ دے نال یاد رکھو صحابہ کرام نے اس طریقے دے نال ادب و احترام کیتا ہے ہر چیز دا جس طریقے دے نال انہاں دا حق بندا ہے کیونکہ انہاں دے سامنے حضور اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت رکھن والیاں ساریاں چیزاں موجود ہیں اج او چیزاں اساڈے سامنے ہوندیاں اللہ دی قسم اساں بھی حضور دی ذات دا اور حضور دے آثار دا ایویں ادب و احترام کروں ہا لیکن اج اگر وہ چیزاں موجود نہیں اسا کیا کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دیا محافل سجا کے حضور دے ذکر پاک کو عام کیتا ہے حضور نبی کریم علیہ السلام دیا شانہ کو آپ دے معجزات کو اگلی حدیث مبارکہ وہ بھی بخاری شریف دے اندر جیری میں غالباً کئی دفعہ بیان کر چکا حدیبیہ دے مقام دیتے جیرے لے یہ 6 ہجری دا واقع ہے صحیح بخاری دے اندر موجود ہے حضرت عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا مشاہدہ انہاں دا اپنیاں اکھیاں دا ڈٹھا واقعہ جیرا صحیح بخاری دے اندر امام بخاری نے نقل کیتا ہے وہ کیا ہے اختصار نہ عرض کرے سا وہ آئے قریش مکہ دا سفیر بن کے جیرے لے گل بات تھئیے سالس بن کے آئے ول کے گئے اپنے مشرکین کو کافران کو بن کے کیری گل کی تھی اس نے بن کے جیری گل کی تھی وہ گل میں تھوڑے سامنے عرض کر کے یہ بیان پیا کرنا چاہنا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ نے اپنی شان دے مطابق حضور دا ادب و احترام کیتا ہے آج 1500 سال بعد اساں الحمدللہ حضور دا ادب و احترام اپنی طاقت دے مطابق بیٹھے کرنے ہیں غلامہ نے کی میں حضور دا ادب و احترام کیتا ہے اس نے ون کے اپنے کافرہ کو یہ گل کی تھی ہے واللہ لقد وفدت علی الملوک
میں کو اللہ دی قسم ہے میں تھوڑے طرف سفیر بن کے کئی بادشاہاں دے درباراں دے وچ گیا نہ چاہیس کہندا کیسر و کسرا و نجاشی صحیح بخاری دے الفاظ ان اس وقت دیا سپر پاور جی میں آج کل امریکہ اور برطانیہ ہیں میں اتھاں تھوڑا سفیر بن کے گیا تے کیا دے واللہ ان رأیت ملکن قط یعظمہ اصحاب ما یعظم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم محمد میں کہیں بادشاہ دے دربار دے وچ کہیں بادشاہ دا اتنا ادب تے احترام نہیں ڈٹھا جتنا ادب محمد دا محمد دے غلام بیٹھے کریں دے قربان جائیے یہ اس وقت کافر آئی وہ کیرا ادب و احترام ہے اختصار نہ لارز کرنا وہ ہے پہلا ادب جرا میں دیکھ کے آیا واللہ ان تنخم نخامتا الا وقعت فی کف رجل منہم بخاری شریف دے الفاظ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لعاب مبارک انہاں دے منہ مبارک کو جدا تھیندا ہے زمین تے نہیں ویندا کہیں نہ کہیں غلام دے ہاتھ تے ویندا ہے زمین تے نہیں ویندا غلام ہاتھ تے گندا ہے تو کیا کریں نیان خود رسائندہ ہے فدالا کا بہا وجہہ و جلدہ وہ اپنے چہرے تے ملیندہ ہے اپنے جسم دے ہوتے اس لعاب مبارک کو ملیندہ ہے اندازہ کرو بھئی صحابہ کرام دا ادب و احترام کیا ہے دوجی چیز کیا بیان کریں دے وَإِذَا أَمَرَهُمْ ابْتَدَرُوا أَمْرَهُ یہ لے او نبی او محمد صلی اللہ علیہ وسلم اپنے غلامہ کو کہیں کام دا حکم دیں دے نا او کام کرن واسطے صحابہ کرام دوڑ لا دیں دے دوڑ لا دیں یہ دوجی گال بیان کی تیس تریجی گال کہری بیان کریں دے وَإِذَا تَوَدَّا قَادُوا يَقْتَتِلُونَ عَلَى وَضُوئِهِ جیرے لے وضو فرمینے نا انہاں دے پانی کو حاصل کرن واسطے او غلام اس قدر تیزی نال ویندن لگ دے ہونے لڑائی تھی ویسی قَادُوا يَقْتَتِلُونَ ان قریب لگ دے کہ لڑ پوسے اترائے عمل چوتھا عمل کیرا بیان کریں دے وَإِذَا تَكَلَّمَ خَفَضُوا أَصْوَاتَهُمْ عِنْدَهُ جیرے لے او محمد صلی اللہ علیہ وسلم گفتگو کریں دے نا کوئی بھی غلام اپنی آواز اچھی نہیں تھی وہاں دیندہ تلے کر گندن آواز کو جھکا گندن پنجواں ادب کیرا دسند ہے وَمَا يُحِدُّونَ عَلَيْهِ النَّظْرَ تَعْظِيمًا لَهُ اتنی ادب اور تعظیم پہ کریں دے نگاہ چاہ کے اٹھا کے اپنے محبوب کو دے دے بھی نہیں اے ہن ایک کافر کیریاں گلاں بیان کی تھیں صحابہ دا ادب صحابہ کرام دی تعظیم تے اے بیان کر کے او کیری گال کو بیان پیا کریں دے اس گال کو تھوڑا توجہ نال میری طرف غور کرے سو او کے بیان پیا کریں دے اے ادب و احترام دیکھ کے ان دے دل دے وچ اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کلمہ پڑھن دا خیال پیا آندے اس ٹائم عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالی عنہ ایمان قبول نہیں کی تھا کیری چیز کفار مکہ قریش مکہ دے سامنے باہ کے بیان پیا کریں دے اس چیز تو اے پیا معلوم تھی دے کہ صحابہ کرام دا ادب احترام تعظیم دے کے ان دا دل پیا کریں دے میں کلمہ پڑھ گینا نتیجہ کیا نکلا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت آپ دا ادب آپ دا احترام آپ دیاں شانہ دا اظہار محدثین کرام علماء کرام فرمینے تو سا تھوڑا دیا غور کرے سو ایدھے سفیر آئے نا گفت و شنید کرن واسطے سفیر بن کے میں تھوڑے کل بھی یہ سوال کرے سا صحابہ کرام نماز بھی نیت سکتے ہیں یا نہیں تو ساں تھوڑا دیا جواب دے سو صحابہ اگر چاہیں نا نماز دی نیت کر کے نماز بھی پڑھ سکتے ہیں نفل یا نہیں پڑھ سکتے ہیں صحابہ کرام اگر صدقہ و خیرات کرنا چاہیں نا وہ بھی کر سکتے ہیں کوئی بیا بھی عمل جرا عبادت ہے وہ کر سکتے ہیں وہ عمل نہیں کیتا کیرا عمل کیتا ہے تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی تعظیم ادب و احترام ایسا ادب و احترام کے ہر حد کراس کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لعاب دہن اپنے ہتھاں دے ہوتے گھتا ہے اپنے جسم دے ہوتے ملائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وضو دا پانی زمین تے نہیں بنجان دیتا اپنے ہتھاں دے ہوتے گھتا ہے اے تعظیم تے ادب مصطفیٰ دے مظاہر کیوں لکھائیں اس دی وجہ اے ہے اگر کافر مرعوب تھی دے
اس گل کو ذہن وچ رکھا ہے کافراں دے دلاں دے وچ اگر کوئی چیز چبھدی ہے کوئی چیز روب پیندی ہے کوئی چیز انہاں کو تھلے کریندی ہے تا او ہے ادب و محبت مصطفیٰ تعظیم مصطفیٰ اے تعظیم مصطفیٰ دا عمل دیکھ کے او بندہ جڑا اس وقت تک ایمان قبول نہ کیتا اوندا بھی دل پیا کریندا میں ایمان قبول کر گیا کیوں کہ جیرے غلام اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دا اتنا ادب و احترام پہ کریں دن یقیناً اس دے مقابل اس دا مثل کوئی نہیں او بے مثل و بے مثال ہے یہ وجہ ہے ماہ مبارک ربیع الاول شریف آندے تے ہر پاسے الحمدللہ بہار آویں دیئے ہر پاسے الحمدللہ جھنڈے جھنڈیاں روشنیاں محافل میلاد دا اہتمام تعظیم ادب عظمت مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر طرف بیان کیتا بندے اس دی وجہ کیا ہے وجہ اے ہے دین اسلام جتنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ادب دے نال تعظیم دے نال آپ دی شان دے اظہار دے نال دوسرے لوگاں کو متاثر کریں دے اتنی عبادتاں متاثر نہیں کریں دیا اور ایک حقیقت ہے میں کئی دفعہ علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ دا شعر تو آدھے سامنے پڑھے نہ پڑھ دا اس دا مفہوم عرض پیا کرے نا علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ فرمینن مسلمان اگر سارے دے سارے بھی مسیحتاں چوڑ ونجن نا سارے دے سارے نمازی بن ونجن کافراں کو کیری تکلیف ہے کوئی بھی تکلیف نہیں تکلیف اس وقت ہے جنہے اے امت محمدیہ صلی اللہ علیہ وسلم صحابہ دے نقش قدم دے اتے چل کے سلطنت مصطفیٰ قائم کرے سی جنہے اس امت کو ایک خیال آیا نا کہ اس ملک دے وچ نظام مصطفیٰ ہوئے صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہا نظام لے کے گئے او حکومت دے وچ نافذ کرنا ہے اس گل نہ لوگاں کو تکلیف پہنچ دیئے تے اے کم کیرے لے آسی جنہے صحابہ کرام علی محبت سارے دلان دے وچ آسی ہون تا سارے حالات جڑے نسا کو پتہ ہے کہ او چیزاں جڑیاں کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرض دا درجہ دیتا ہے اساں او بھی پوریا نہ پہ کریں دے آخری گل اور خلاصہ اے اساڈی اس گفتگو دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال صحابہ کرام دی محبت ادب و تعظیم دیکھو کہ او حضور دے وضو دے پانی کو زمین تے نہیں بنجان پہ دیں دے اے محبت ہے انہاں غلاماں دی میں تھوڑے کل پوچھدا نماز چھوڑیں دے حسین حرام کھان دے حسین زکاة نہ دیں دے حسین قطعاً ایسا ممکن ہی نہیں کیوں کوئی ایک حدیث مبارکہ بھی ایسی نہیں کہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہوئے میرے لعاب دہن کو زمین تے نہ منجن لیوائے میرے وضو دے پانی کو زمین تے نہ منجن لیوائے ایک حدیث مبارکہ بھی ایسی نہیں لیکن سینکڑوں حدیث مبارکہ ایسی ہیں کہ اگر نماز نہیں پڑھی نا جہنم اچ بندہ ویسی تے حضور نے نال اے بھی فرمائے نماز میری اکھاں دی ٹھنڈا کے اے آخر تے میں ہمیشہ گفتگو کی تھا مکہنا اس دی وجہ صرف اور صرف اے ہے محبت اے ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہر قول ہر سنت مبارکہ کو بندہ اتنی اہمیت لے وے اپنی جان مال اولاد پچھا تھی ونجے حضور دی سنت نال محبت زیادہ تھی ونجے اللہ تعالیٰ میرے ٹوٹے پوٹے کلمات اپنی بارگاہ دے وچ قبول فرماوے اور مالک کائنات اسا کو اوہ محبتاں اپنے محبوب نبی دی ذات دے نال نصیب فرماوے